تیری بیگم دا جو ہے۔ جی، آلو والے چاول۔ سموسہ ملنا ای نہیں گا۔ ٹھیک اے باجی فیر۔ کوئی گل نہیں۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی، اللہ تعالیٰ سب کو اپنے حفظ و امان میں رکھے، آمین۔ یہ ہماری آج کی صبح، آج کی ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اب کرتے ہیں ناشتے کی تیاری، اگ بالتے ہیں۔ کوّا بیٹھا ہے۔ ہاں، صبح صبح کا ٹائم ہے نا، کوّے بیٹھے ہیں تار پہ۔ ٹھیک۔ ہاں جی، میں اگ بالی، اگ بجھ گئی سی۔ تے ہن میں بنان لگی روٹی۔ تو جی چاہ وی بن گئی اے، ناشتہ ہو گیا ساڈا تیار۔ روٹی وی بنا لئی اے میں۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کرنا ہے ناشتہ، یہ ہمارا صبح کا ناشتہ۔ جی وہ فریش ہو گیا اے۔ آ لو منیب، منیب کرن لگا ناشتہ، میں وی بیٹھ گئی ہاں۔ اقرا، توں وی آ جا۔ میں آ گئی ہاں۔ بہت کالے آ جی، مانجے نہیں جاندے۔ جدوں گیس ہووے آ تاں مانجن the tension نہ ہووے، زور لگ جاندا سارا کھانا۔ تو جی ماشاءاللہ بیٹھے منیب، اقرا، ندیم اور ریحانہ۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی لے کے آئے سموسے، یہ دیکھیں جی۔ اج دل کر رہیا سموسیاں نوں۔ میں کہیا توں عیاشی کر رہی، مزے کر رہی ہے۔ کدی گول گپے، مینوں پتہ لگدا بچے دسدے نیں کہ ماما نے گول گپے کھادے آ جی، اج نمکو کھادی آ۔ نمکو تے میرے ہوندے کھادی سی۔ اج فیر میں کہیا میں وی سموسے لے کے جانا، میں وی سموسے کھانا۔ چلو جی، صحیح گل اے، مزہ آندا، بندہ اکٹھے بہہ کے کھاوے نا تے بڑا اچھا لگدا اے، صحیح نہیں؟ اکٹھے بہہ کے نہیں، اسیں تنے اکٹھے، توں پرے ہو جا، تینوں سموسہ ملنا ای نہیں گا۔ نہیں، میں بچیاں کول لے لاں گی، صحیح اے نا؟ اقرا نے تے مینوں دے ای دین گے۔ نہیں نہیں، ماشاءاللہ سارے ای کھاواں گے۔ آئیں پیارے بہن بھائیو، جس جس نے کھانے ہیں ہمارے ساتھ آ کے سموسے کھائیں۔ آپ کی کر رہے ہو؟ پاپڑاں دا چرمر بنا رہے ہو؟ تے اوس طرح ای کھا لیندے۔ اس طرح اچھے نہیں لگتے۔ اچھے نہیں لگدے؟ چلو کھاؤ جی۔ چینج کر لئے کپڑے؟ ہاں جی۔ منہ ہتھ دھو گئے، ادھر منیب نے کپڑے چینج کر لئے نیں۔ چلو صحیح اے۔ جی، ایہہ وا میرے بھائی دا سلوک۔ پچھلے دناں وچ نا اوہدا جھگڑا ہویا سی اپنی بیگم نال، تے اوہ میرے کول آیا سی، کہندا سی میں تیرے کول باجی رہنا وا۔ میں کہیا بھائی میرے کول تے اپنی اونی کو جگہ، اک تے کمرہ میرے کول سارا۔ تے اج فیر کہن آیا سی، کہندا میں سامان وی اپنا لے کے جانا۔ میں کہیا بھائی توں اپنا سامان لے جا۔ صحیح نہیں؟ چیک کر کے لے کے جائے، کیونکہ اس کی جو بیگم ہے نا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں جی، اوہدی چیزاں جیویں پئیاں نا، جیویں جانی تے فیر کہہ دینا، "نہیں نہیں، میری ایہہ چیز ای نہیں ہیگی۔" ہاں، اس کے اندر میرا یہ سوٹ نہیں ہے، یہ میرا شرارہ نہیں ہے، یہ غرارہ نہیں ہے۔ ایسے ہی اللہ معاف کرے، اللہ تعالیٰ جو اپنا یہ ایک پروف ہے، یہ ایک پروف ہے ہمارے پاس، صحیح ہے نا؟ جو چیزیں آپ چیک کرو، تسلی کرواؤ۔ ہاں جی، جو جو چیز اوہدی ہیگی اے نا بھائی، اوہدی امانت اے۔ اسیں اللہ معاف کرے، کی کرنی اوہدے شیواں؟ ساڈے کول جو کجھ ہے نا، رب نے دتا نا، ساڈے کول بہت اے۔ الحمدللہ۔ کل نوں کہہ سکے گا، "بھائی، آہ چیزاں تیریاں میں لے آیا واں۔" صحیح نہیں؟ ہاں، ٹھیک اے نا؟ تیری بیگم دا جو ہے، اوہ توں ای دیکھ لے جو کجھ ہے وا۔ اوہنے کہیا بھائی، اوہدا ایہہ بیگ سی شادی والا، تے اوہنے کہیا سی اوہدی ماں نے کہ ایہہ بیگ نہیں ہیگا، تے آہ دوبارہ فیر اوہی بیگ آیا جی۔ دیکھ لو۔ دیکھ لو۔ جھوٹ پہ جھوٹ۔ اوہنے کہیا میرا بیوٹی باکس نہیں ہے، دیکھو۔ پتہ نہیں کی نہیں ہے تے کی نہیں، سارا کجھ پیا جی اوہدا۔ آہ دیکھو، سارا کجھ ای اوہدا پیا اے۔ ٹھیک ہے بھائی، آپ لے کے جا سکتے ہو۔ ہاں جی، ایہہ میرا بھائی ہن جا رہیا اپنا سامان لے کے، گڈی لے کے آیا سی۔ چلو ٹھیک اے ویرے، فیر توں اپنا سامان لے جا۔ ایہہ سامان میرے بھائی دا، بھابی دا لے کے چلے، تن گٹھریاں نیں، ایہہ بالٹی اے تے ایہہ صندوق تے چھوٹا موٹا سامان ای اے۔ ہاں جی، کوئی ڈبے وغیرہ ہیگے مرچ مصالحے والے نا، ایہہ ڈبے نیں اوہناں دے، ایہہ وی اوہناں دے نیں۔ ٹھیک اے باجی، فیر میں سامان لے کے چلاں یار۔ ہاں جی ویرے، ٹھیک اے۔ چل۔ ماں پیو نا اولاد رلدی نہیں اے، ماں پیو توں بغیر نا اولاد رل جاندی اے۔ کی بندہ کر سکدا اے؟ اللہ خیر، اللہ تہانوں لمی زندگی دیوے، تندرستی دیوے۔ میرا ویر گھبرائیں نہ، کوئی گل نہیں۔ بھرا میرا رہندا سی میرے کول۔ بھرجائی نوں فیر لے آئے سی بھئی چل چاہے کلا کلا میرا بھرا وا، میرے کول رہ جاوے، کیہڑے کوئی پنج ست ہیگے نیں۔ بس اوہ کہندی میں نہیں رہنا ایہدے کول، اپنی ننان دے وچ۔ اوہ وی وکھرا مکان لے جا، میرے ماں پیو کول رہ، میں وی اوتھے رہنا، میں نہیں ایتھے رہنا جی۔ ابو ساڈے کر گئے سی جیندیاں جیندیاں شادی اوہدی وی، چل جیویں وی ہے وا، لیکن اوہ نہیں رہنا چاہندی۔ اوہ کہندی بھائی میں نہیں ایتھے رہنا، میں اپنے ماں باپ کول ای رہنا۔ تے جیہڑا اوہ سامان سمون پیا سی، اوہ بھائی نے کہیا، میں کہیا ٹھیک آ بھائی۔ اوہ کہندا میں رکھنی آ، میں وسانی آ۔ اسیں کہیا بھائی ٹھیک آ، اپنا گھر نہ خراب کر، جتھے تیرا دل کردا وا سوہرے ول توں رہنا وا، اوتھے رہنا چاہندی اپنی ماں گھر، توں اوتھے رہ لے، جیویں وی تہانوں صحیح لگدا، بہتر لگدا بھائی، تسیں رہ سکدے او۔ بس جی، بھین بھرا جدوں بھین بھرا توں دور ہوندا نا، بڑی تکلیف تے بڑا دکھ ای ہوندا وا۔ کی کر سکدا انسان؟ چاول؟ ہاں جی، آلو والے چاول۔ چاول تے نظر نہیں آ رہے تے آلو ای آلو آ۔ چاول نا میں دھو کے رکھے ہوئے آ، اجے پائے نہیں۔ اچھا، میں اپنی آلو پکا رہی اے تے بہانہ چولاں والا وی چول۔ نہیں نہیں، چاول بنا رہی بس۔ اج سگوں ویڈیو وی نہیں میں بنا سکی، نہ کوئی سامان وی نہیں بنا سکی، بس پریشانی ہو گئی۔ جو ہونا سی ہو گیا، انساناں نال، بندیاں نال ای ہوندی اے۔ اوہ فیر بچیاں نوں بھکھ تے لگی، کھانے تے آ، صبح ناشتہ کیتا، فیر شام پے گئی اے، مغرب ہون والی اے، فیر میں کہیا چلو چاول ای بنا لیندی آں۔ بسم اللہ۔ ایہہ کی کڈھ رہے او تھلے چوں؟ کھلونے کڈھ رہی ہوں۔ کھلونے کڈھنے، کھیلن لگی؟ ہاں جی۔ چلو کڈھ لو۔ کی اے؟ ہاں؟ ایہہ کی اے؟ گڈی دی سرخی۔ واہ جی واہ، گڈی دی سرخی چھوٹی جنی۔ ہاں جی۔ تے گڈی وی ہیگی ایہدے چ؟ ہاں جی، ہیگی آ۔ واہ، گڈی تے زیادہ واہوا ای سوہنی اے۔ ہار ہور وی پائے نیں۔ ہاں جی۔ ایہہ دیکھو جی گڈی، چھوٹی جنی۔ نہیں، اجے دم لان لگی آں۔ بس دم لا کے نا فیر پانی دم تے رکھاں گے تے چاول۔ نہیں، ہلے نا دم لانا اے، پانی خشک ہو گیا اے۔ 5 کو منٹ دم تے رکھ کے نا فیر وی ہو جان گے تیار۔ اج میرا بھائی گیا تے ایویں جیویں نا گھر ای خالی ہویا اے۔ چلو کوئی نہیں، جتھے وی رہن خوش رہن، آباد رہن۔ ہاں جی، لے آئے دودھ، دودھ اور دہی۔ چٹنی بنانی ایہدی؟ ہاں، دہی دی چٹنی بنا کے چاولاں اتے پانی۔ چاولاں دے اتے۔ چلو ٹھیک۔ ہاں جی، تو میں ہن بنان لگی چٹنی دہی دی۔ ایہہ جی پودینہ، نہیں، پودینہ نہیں اے، دھنیا تے ہری مرچ۔ پودینہ ملیا نہیں سی، تے میں دھنیا منگا لیا، ہری مرچ منگا لئی۔ تے میں کہیا دہی بنا لینی نال چٹنی، چاولاں تے پا لاں گے، ٹھیک اے۔ ماشاءاللہ جی، چاول ہو گئے نیں تیار۔ ایہہ اے جی آلوآں والے چاول۔ بسم اللہ۔ بچے کہہ رہے سی، "مما، آلوآں والے چاول بناؤ اج۔" اچھا، روز بچے ای کہندے آلو والے چاول، کدی پیو دے نے وی کہیا کہ اج آہ بنا لا یار؟ پیو دی منی نہیں جاندی۔ نہیں، تسیں کہیا نہیں سی، پرسوں بنائے نہیں اوہ مسر تے چاول، تسیں کہیا بنا دتے۔ ہاں ہاں، میں بھل گیا، میں بھل گیا۔ بڑی مہربانی، چیتا کراتا وی ہن مسراں دی دال۔ نہیں جی، جیہڑا وی سانوں کہے گا، اسیں اوہدی فرمائش تے پوری کراں گے، بھاویں تسیں، بھاویں بچے۔ یہ جی چاول اور یہ دہی دی چٹنی۔ تو آئیں پیارے بہن بھائیو، جس جس نے کھانے ہیں، ہمارے ساتھ آ کے چاول کھائیں۔ گرما گرم۔ گرما گرم۔ بچے سو گئے آ، منیب سو گیا اے، ادھر اقرا وی سو گئی اے، ایہہ وی سو گئے نیں ادھر۔ کنے کہیا سو گیا؟ تے میں کہیا سو گئے نیں، جاگدے سی۔ کمال کردی، کمال کردی اے۔ میں نہیں سو رہیا، ایہہ کافی کم پیا میرا کرن والا موبائل دا۔ ہاں جی، تسیں ویڈیو فیر جوڑنی اے نا، فیر تسیں انتظار چ نہیں بیٹھے۔ نہیں، چاہ چو میں نہیں۔ شکر تسیں وی کہیا میں چاہ نہیں پیندا۔ نہیں تے کہنا سی چاہ بنا دیو۔ تے میں کہن لگا سی نا، بنا دے اک کپ۔ کیوں جی، روٹی وی کھائی دی اے، پانی وی پی دا، فیر چاہ تے پینی پینی۔ باقی کجھ زیادہ چاہ پین لگ پئے، جو اوہناں چینل بنایا۔ ہاں، صحیح گل اے۔ فیر رات نوں رات 1-2 وج جاندے نیں، ٹھیک اے نا؟ ہاں جی، فیر سردی ہوندی اے، فیر چاہ بنا لئی دی اے۔ چاہ پی لینے، کیہڑی گل اے؟ ہاں جی، اس طرح ای اے۔ باقی تیرے بھرا ولوں بڑا کم خراب ہویا اے، بہت ماڑا کم کیتا اوہنے، بیگم پچھے لگ کے چلا گیا۔ بس اکو بھین سی اوہدی، نہ ماں نہ پیو۔ بس ماں پیو پہلے ای چلے گئے۔ میں تے نہیں اوہنوں کہیا وی توں جا۔ چلو، میں کہیا دوویں ایتھے رہن گے، جنی کو جگہ ہے وا گزارا ہو جائے گا۔ تسیں نہیں کہیا سی، نہ تسیں کہیا نہ میں کہیا۔ فیر اوہدی بیگم نہ ٹکدی، اگلی کہندی میں رہنا ای ماں دے گھر وا، میں ایتھے رہنا نہیں۔ فیر اوہ وی مجبور سی۔ ہلے کہ پتر ویاہیے تے نونہاں گھر لے کے آئی دیاں، ایویں ای؟ ہاں جی، ایویں ای۔ تے اوہناں نے دھی ویاہی اے تے منڈا گھر لے گئی۔ اس طرح ای اے۔ باقی بندے کچھ نہیں اے، ہولے ای نیں۔ بہت ای ہولے نیں، بس پتہ نہیں سی۔ اللہ نوں ہمت ہووے اپنا گھر چلان دی، سنبھالن دی۔ ہاں جی، چلو فیر بنا داں چاہ فیر تہانوں؟ چلو بنا ای دینی آں۔ دودھ گرم ہو گیا اے جی ادھر۔ بس ہووے یا جو وی ہووے۔ ہاں جی، دسو۔ وی دودھ خالص نہیں اے، جو وی اے، وی ہن توں میرا دل کھٹا کرن ڈئی وی نہ ای کر دیوے۔ نہ ای کر دیوے، نہ ای بنانی۔ چلو جی فیر چاہ بناؤنے آں تے فیر میں وی پینی آں تے ندیم نوں دینی آں۔ پیارے بھین بھائیو، اسیں کردے آں اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے، اپنے بھین بھرا دی خدمت چ حاضر ہوواں گے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم جھوم۔